آلو لے، ٹینڈے لے، گوبھی لے۔ آلو لے، ٹینڈے لے، گوبھی لے۔ ایدھر ساری سبزیاں لگیاں نیں۔ سارا کجھ ہے بی بی جی، کی لینا جے؟ اچھا، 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 تہاڈے کول سب کجھ ہے؟ آہ ویکھ لو، سب کجھ ہیگا، بھنڈی ہیگی اے، کدو ہیگا، کریلا ہیگا، بند گوبھی اے، توری اے، ایہہ کی کہندے نیں ایہنوں، کھیرے نیں۔ اک منٹ۔ ایہہ ویکھو، ہیگی آ، اروی وی ہیگی اے۔ ہریاں مرچاں وی ہیگیاں نیں۔ بھائی نا۔ ہاں جی۔ اپنے منہ دے خلاف تسی سبزیاں رکھیاں، تسی بتاؤں رکھو۔ نال فیر ہور کجھ وی رکھ لاں، نال سنگھاڑے وی رکھ لواں؟ ملوک رکھو۔ اچھا چلو چھڈو، سانوں کی لگے، ہتھ لا کے نا کوئی سبزی نہ دینا، شاپر کڈھاؤ ہتھ تے فیر سبزیاں۔ فیر میں منہ نال سبزی پائی جاواں ایں کر کے؟ فیر تے بالکل کسے نے نہیں کھانی۔ ایہہ کی گل ہوئی؟ تہاڈے منہ دے خلاف جیہڑی ہے نا، اوہ چیز۔ بی بی جی، تہاڈی مہربانی، اج میں بہوں نہیں کرنی اے، ایویں میرا ٹائم ضائع نہ کرو۔ شاپر چڑھاؤ تے نا ایہنوں کلو۔ اوہ ہتھ دی شاپر چڑھاواں، میں گٹر کڈھنا اے؟ اچھا، اچھا، اک کم کرو، مٹر ہے نا مٹر؟ ہاں، مٹر ہیگے نیں۔ کتھے نیں؟ اوہ تھلے رکھے نیں۔ بھائی، مٹر، میں انھی نہیں ہاں۔ تسی عینک لگدا کالی لائی اے، لاؤ۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ایہہ کدو کس طرح دے رہے ہو؟ کدو؟ ہاں جی۔ تسی اونج ہی لے لو، 70 روپے کلو، کوئی زیادہ نہیں۔ اچھا، میں تہانوں کہیا کہ تسی ہسو، ہی ہی، ہی ہی، ہی ہی، کہ باجی کھلوتی تیری کہ ہی ہی، ہی ہی لائی توں۔ ہسنا کھیلنا۔ سبزی دیو، سبزی۔ ہاں، کی لینا جی؟ ویسے تیرے جیہا بندہ رات دے ہنیرے چ جا رہیا ہوئے نا، ہاں، تے ٹرک دی بتی تاں پتہ اک وجہ توں مچدا ہے۔ کیہڑی توں؟ صرف دند چٹے ہوندے نیں۔ ویکھو بی بی۔ نہیں تے تیرا بچن the chance کوئی نہیں۔ ویکھو، تسی سبزی نہیں لین آئے، تسی لگدا میرا حسن ویکھ کے جیلس ہو گئے۔ کیہڑا حسن؟ ہاں۔ او میں تیرے حسن توں جیلس ہو رہی ہاں؟ ہاں جی۔ تیرے حسن نوں نا توں لے آ، مطلب ایڈا سڑیا حسن اپنا۔ ایہہ کلو ادرک بھیج دئیں یار، جلدی۔ اچھا چلو، 1 کلو کدو پیک کرو۔ ہاں۔ 1 کلو کدو پیک کرو۔ 1 کلو، 2 کلو کرا لو، سستا ہیگا، کل مہنگا ہو جانا۔ جدوں اسی سبزی اک اک بنانے آں، میں 2 کلو کیوں لئیاں؟ او چلو، 1.5 کلو۔ پاؤ بھائی سبزی۔ حد اے ویسے، اپنی مرضی کردے ہو تسی۔ 1.5 کلو کر لو۔ کیوں 1.5 کلو کر لو؟ چلو ہلکا۔ اوئے، میں فیر اگلی دکان تے جاواں۔ اچھا، 1.5 کلو کدو جی۔ لو جی، 1.5 کلو کدو جی ہو گیا اے۔ دکھاؤ۔ چلو ہور تے کجھ لے لو، اکٹھا کر لیندے وزن۔ اچھا، چلو ٹھیک اے۔ بھنڈی کس طرح دے رہے ہو؟ دین میں 300 روپے دیا۔ کی؟ 300۔ 300 روپے بھنڈی؟ جی۔ او بھائی۔ جی۔ بہت ہی بدسورے منہ والے آ۔ جی، تسی میرا منہ ویکھن ڈئے ہو کہ سبزی لینی اے؟ بھائی، سبزی اینے روپے کلو ہے ہی نہیں۔ لگدا تسی میرے تے رہ گئے ہو۔ کون؟ تسی۔ تسی تے اونج وی رہ ہی گئے۔ نہیں، بھنڈی 300 دینا، تہانوں میں 200 لا لاں گا۔ مینوں کی مطلب، میں رشتے دار ہاں تہاڈی، مینوں 200 لا دو گے؟ یعنی کہ تسی روز دے گاہک بن جاؤ گے نا۔ اچھا چلو ٹھیک ہے، کم کرو، 1 کلو بھنڈی وی تول دیو۔ 1.5 کلو۔ ہاں، میں لانا، توں اگوں سبزی لے کے آ۔ صبح توں کہ دو آلوآں دیاں بوریاں لے کے نہیں لیاندیاں۔ اچھا، ہاں جی، کنی؟ تہاڈے گاہک نیں، اوہناں نوں۔ گاہک نیں پیار والے جی، اگے کر لو، بند کر دے موٹر سائیکل۔ اچھا جی، 1.5 کلو۔ کی کہیا جے؟ 1.5 کلو بھنڈی۔ بھائی، توں میرے کولوں لاپڑ تے نہیں کھانی؟ کی لاپڑ کھانا؟ تینوں میں 1 کلو کہی جانی، توں ہر چیز ادھا کلو ایکسٹرا مینوں کہی جانی۔ چلو جی، کلو بھنڈی ہو گئی۔ لو جی، ہو گئی جی۔ میری گل سنو بھائی نا، تسی نا مینوں آلو وی دیو۔ او میرے نال آلو دوسری ریڑھی۔ آلو تہاڈی، اچھا، دوجی ریڑھی وی تہاڈی ہے؟ ہاں، پنج ست ریڑھیاں میریاں ہی نیں۔ تسی ایتھے لوائیاں؟ نہیں، میریاں اپنیاں نیں جی ریڑھیاں۔ اچھا، اچھا، اچھا۔ دو۔ اچھا۔ ہے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ادرک وی لینا سی، آ جاؤ۔ ایہہ آلو لینے نیں، ایہہ ویکھ لو ریٹ، ایہہ ریٹ مناسب ہی آ، ویکھ لو۔ ایہہ بھا میرا دوست آ۔ اچھا، اچھا۔ اسی بچپن چ اسی اکٹھے گلی ڈنڈا کھیلدے رہے۔ اچھا، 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 اچھا۔ ہاں۔ ادرک لہسن وی ہے وچ؟ ہاں۔ ٹھیک ہے۔ جی، ہاں جی۔ تسی نا سب توں پہلے نا آلو مینوں تول کے دینا۔ آلو کلو تول دئیں یار، بلکہ میں ہی تولنا، توں رہ۔ ہاں، اپنے ہتھ لاؤ گے نال؟ نہیں جی، فیر ہن کناں نال آلو چکاں؟ چلو، ایہہ آلو تسی تولو۔ میں تولنا جی، ساڈا تول پورا ہوندا بی بی جی، اسی کدی گھٹ سبزی نہیں دتی۔ ہاں، سدھی تے صاف گل اے۔ ایہہ لو جی۔ آلو۔ آلو ہو گئے نیں؟ ہاں جی۔ کنے نیں؟ 1.5 کلو۔ ہاں جی؟ 1.5 کلو۔ تے میں تینوں کہیا کلو نیں، توں 1.5 کلو کیوں پائے نیں؟ پاگل ایں کہ جان بجھ کے کرن ڈیا؟ ایہہ کی طریقہ اے گاہکاں نوں؟ سستے نیں آلو، لے جاؤ۔ سستے کی مطلب، 10 روپے کلو نیں؟ نہیں، نہیں، 50 روپے کوئی مہنگے تے نہیں۔ تہاڈے واسطے مہنگے نہیں ہے، کیونکہ تسی اس طریقے نال ویچدے ہو۔ کنے کلو لینے؟ ایہہ دکھاؤ نا۔ کلو؟ ٹھیک اے، ٹھیک اے، کلو نیں۔ میں اگوں ذرا کجھ دیکھ لاں، تسی لے کے آؤ۔ ہاں جی، ویکھو جی، ویکھو۔ ہاں۔ ہلو۔ آہ تھوم وی لینا؟ ہاں جی۔ کنا؟ ادرک، نہیں، نہیں، تسی صبر کرو 1 منٹ۔ ہاں۔ کاہدی کاہلی پائی اے تسی؟ او میں ہور وی گاہک آیا، میں تیرے سر تے تے نہیں ہیگی۔ چلو، آلو۔ ہلو۔ تے ایہہ کی اے؟ آلو نیں، ہور اٹاں نیں؟ او بھائی، تینوں 1 کلو آلو کہے نیں، اوئے ادھا کلو نیں۔ او بی بی جی، تہاڈے سامنے میں تولیا، نہ تہاڈی گرمی بڑی اے، نہ تنگ کرو۔ او بھائی، توں پاگل ایں؟ توں تولے ای میرے سامنے کدوں نیں؟ بھائی، گھڑی مڑی کہی جاندی، میرے ہتھ چ ڈانگ ویکھ لئی آ، مینوں لگا کے ٹرن ڈئے۔ بھائی، توں مینوں جاندا نہیں، میں آلو بہت برے مارنی ہوندی آں، تے تیرے لوبڑ پے جانے نیں، میں دس دیاں۔ میں بچپن چ آلو کھا لئے سی سکولوں، ہن نہیں کھانے میں۔ کی لوکاں نوں گمراہ کر رہے او؟ پاگل او تسی، ہیں؟ ایہہ اپنے آلو پھڑ، توں گمراہ کسے ہور نوں کر سکنا ایں، سمجھ آئی اے نا؟ ایہہ تیرے ورگے دو تن بے ایمان ہور ہو گئے نا، تے ساڈا معاشرہ خراب ہو جانا، سمجھ آئی؟ اوتھے میں تینوں سبزی والی وی دیکھ رہی ساں۔ مرے اک ای شاپر چ تسی ساریاں سبزیاں پائیا پائیا تول دتیاں تے مینوں کہن لگا سی کلو کلو وے۔ اللہ نے ایسے کر کے تیرا نور کھوہ لیا، سمجھ آئی اے نا؟ بدتمیز جیہا۔ شرم، ایدھر آ نا، ہن میں تینوں دساں، میں تیری حقیقت لوکاں نوں دساں۔ ایہہ تیرے ورگے لوکاں دی وجہ نال معصوم لوک بدنام ہوندے نیں، سمجھ آئی اے نا؟ میں معصوم نہیں لگدا؟ کیہڑا معصوم اے؟ تیرے جیہے گندے لوک جیہڑے نیں نا، کسٹمراں نوں خراب کردے، فیر ایہو جیہے معصوم لوک، خاندانی لوک خراب ہوندے نیں۔ کی گندے؟ جیہڑے حلال دی کر کے کھاندے نیں نا، اوہ وی تہاڈے جیہے لوکاں واسطے خراب ہوئی جاندے۔ حلال دی کر کے کھانا۔ کیہڑی حلال دی کر کے کھادی توں؟ اوہ مرغی چوری دی آئی سی، اوہ حلال کر کے میں کھادی اے۔ ہیلو، اوہ تے سبزی دی واری توں بے ایمانی کیتی اے، سمجھ آئی اے نا؟ خدا دا خوف کریا کرو، شرم کریا کرو، تمیز ای نہیں اے ایہناں لوکاں نوں۔ چل، چل نکل، دفع ہو جا اتھوں۔ پیسے تے دے جے۔ میں تینوں جتیاں نہ دیاں پیسے؟ پہلاں پھڑ اپنے آلو، پھڑ اپنے آلو تے نکل اتھوں۔ چلو، لے جاؤ، اونج ای لے جاؤ۔ اونج میں کیوں لے جاواں؟ پھپھا لگنا، تایا لگنا میرا۔ اونج ای لے جاؤ۔ جاواں فیر ہن؟ جا نکل پراں۔ ایہہ لینا؟ جاننا کہ تیرے چھتر نہ لائیں، میں سلم ٹاٹ آں۔ چل نکل۔ دیکھ لو، میں اکثر سوچنی ساں کہ بے ایمانی ہر انسان کردا اے، لیکن ہر انسان برا نہیں ہوندا۔ اور کدی وی کتے کوئی چیز خریدن جاؤ تے اس طریقے نال خریدو کہ تہانوں پتہ لگ جائے کہ لوک کنے کو بے ایمانی کرن والے نیں۔ اج ہر جگہ تے بے ایمانی ہو رہی اے۔ تے تہانوں ویڈیو دکھان دا ایہی مقصد سی کہ لوک دکھاندے کجھ نیں اور کردے کجھ نیں۔ اور لہٰذا بڑی مہربانی، ایسے لوکاں توں بچ کے رہیا کرو۔ تے اج دی ویڈیو تہانوں کیسی لگی اے، سانوں لائک، کمنٹ کر کے ضرور دسنا۔ ملنے آں تہانوں اگلی نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔